علموہم الکتاب والحکمہ، انہاں نو سکھاندے کی نے؟ قرآن سکھاندے نے اور حکمت سکھاندے نے۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ادو پہلے لوگ کھلی گمراہی اندر موجود سن۔ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، تعلیم کتاب، قرآن دی تعلیم۔ ایک ہے قرآن دا سادہ پڑھنا، اگر بندہ سادہ پڑھے تے اجر و ثواب دا کم ہے۔ مطلب یہ نہیں کہ بندہ کہے مینوں سمجھ نہیں آ رہی لہذا میں پڑھنا ہی نہیں۔ ایک الگ پہلو ہے کہ ان دے سادہ پڑھنا بھی ثواب، سننا بھی ثواب ہے، ایک الگ عمل ہے، اجر ہے، ثواب ہے، ہر حرف تے نیکی موجود ہے، جس طرح باتاں سنیاں نے۔ مگر ان دے نال اگر اللہ ان دی تعلیم دی توفیق دے دے، تعلیم کی ہے کہ اچھا پڑھنا، ترجمے نال پڑھنا، سمجھ کے پڑھنا، ان دی گہرائی تک جانا کہ وہ مالک سانو کس بات دا حکم دے رہے ہیں، کس بات تو روک رہے ہیں، اور کیڑی چیز ساڑے واسطے کس طرح واضح کر رہے ہیں۔ اگر بندہ اس طرح قرآن پڑھے نا تے پھر سونے تے سہاگا ہے، پھر ان دی لذت ہی نوکھی ہے۔ کیوں؟ صرف اینا ہی نہیں فرمایا سادہ پڑھ کے انہوں نے سنا دیا جی، حالانکہ اہل زبان سن، اہل زبان عربی دان لوگ سن، عربی والے سن، انہاں چ بھیجیا، اہل عرب چ بھیجیا تے کر دے کی نے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا صحابہ کرام نو قرآن دے معانی، مفہوم، تشریح میرے آقا علیہ السلام سمجھان دے، اور بسا اوقات صحابہ کرام اہل زبان ہو کے بھی قرآن دی بات نو نہ سمجھ دے تے بسا اوقات خود پوچھ لیندے یا میرے پاک پیغمبر خود وضاحت کر دیندے۔ یہ ہے قرآن دی تعلیم۔ آج اگر دیکھیا جائے اس قرآن دی تعلیم دا اہتمام مسجد اندر کنا کو موجود ہے۔ صرف سادہ پڑھانا کم نہیں، ٹھیک ہے اجر اور ثواب دا کم ہے، لیکن تعلیم قرآن دا ہونا ضروری ہے کہ قرآن دا ترجمہ، تفسیر، تشریح، مفہوم، اس بات دا اہتمام کیتا جائے۔ میں سمجھنا کہ اگر مسجدہ دے اندر صرف سادہ ترجمہ ہی، زیادہ چلو وضاحت نہ صحیح، صرف سادہ ترجمہ ہی پڑھ کے سنا دیتا جائے نا جنہ کو ٹائم ہوندا ہے انہاں کو، تے پھر دیکھو کہ آیا فرق پیندا ہے کہ نہیں۔ فرق پے گا، بات سمجھ آئے گی۔ یہ نہیں خیال کہ اینے علم ہون تے پھر سمجھ آئے گی۔ یہ اللہ پاک نے قرآن چ کتے کہا کہ قرآن سمجھن واسطے اینے علماں دی لوڑ ہے؟ یہ جڑے بات ایسی کردے نے کیا انہاں اینے علم پڑھ لینے؟ یہ صرف لوگوں کو بیزار کرنا، متنفر کرنا اس کتاب تو، جبکہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک مقام تے بات نو بیان فرمایا۔ میرے آقا علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بیان کر دینے، فرمایا ان اللہ لم یبعثنی معنفا، آقا فرما دینے اللہ نے مینوں لوکاں نو چڑکن والا بنا کے نہیں بھیجیا۔ واہ محبوبہ، فرمایا اللہ نے مینوں لوکاں نو چڑکن والا، ڈانٹن والا بنا کے نہیں بھیجیا۔ فرمایا ان اللہ لم یبعثنی معنفا، اللہ نے مینوں لوکاں نو چڑکا مارن والا، چڑکن والا بنا کے نہیں بھیجیا، لیکن کیویں بھیجیا؟ ولکن بعثنی معلما میسرا، میرے آقا فرماندے نے اللہ نے مینوں معلم بنا کے بھیجیا اور آسانیاں کرن والا بنا کے بھیجے، آسانیاں کرن والا بنا کے بھیجے، مشکلاں کھڑیاں کرن والا بنا کے نہیں بھیجیا۔ معلم
मुअल्लिम किनू कहंदे ने? मुअल्लिम तालीम देन वाला। किंदी? रब दे कुरान दी और ये मेरे पाक पैगंबर दे फरमान दी तालीम। इस वास्ते अल्लाह फरमांदे ने वायुअल्लिमुहुमुल किताब, सोने इन्हां नू किताब दी तालीम देनी है। अज भी अगर कोई बंदा मर्द औरत जिन्हों अल्लाह ने तौफीक दी है, जिहड़ा उर्दू पढ़ सकता है, उर्दू पढ़ सकता है, अगर कोशिश शुरू कर देवे ज़ौक नाल, शौक नाल, चाहत मुहब्बत प्यार नाल, ते एक दफ़ा जो गुजरेगा ना पूरे कुरान चों, मैं ये नहीं समझदा कि सारा ही समझ आ जाएगा, लेकिन बहुत सारिया चीज़ां ऊंच नीच वालियां इंशाअल्लाह समझ आनगियां। एक बंदा अगर ऐसा नहीं कर सकता, सुन ते सकता है कि नहीं? अजकल सुनन दे हालात मौजूद ने, बंदा सुनना शुरू कर दे एक साइड तो, तद भी बातें इंशाअल्लाह समझान गियां। क्यों? कुरान है एक ऐसी चीज़ है, अगर इस दौलत नाल जुड़ोगे इंशाअल्लाह अल्लाह आसानियां पैदा करेगा। वायुअल्लिमुहुमुल किताबा वल हिकमा, और नाल तालीम किंदी देनी है? नाल फरमाया हिकमत दी तालीम देनी है। हिकमत की चीज़ है? वैसे तेंदे बड़े सारे मानी ने, लेकिन एक माना ये भी है दनाई दी तालीम देना। और इस तालीम तो मराद मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत। इमाम शाफी रहमहुल्लाह ने किताब अर रिसाला लिखी, उनके अंदर बड़ी सारी बहस की थी। बहस तो बाद एक बात लिखी दलाइल तो बाद कि जिथे भी कुरान दे अंदर किताब और हिकमत दी अल्फाज आए न, किताब और हिकमत दे अल्फाज, उथे हिकमत तो मुराद आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत और हदीस है। सुन्नत और हदीस है। मेरे आका अलैहिस्सलाम आए थे किंदी तालीम देने वास्ते? फरमाया वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा। आए थे आका किस काम वास्ते? किताब दी और हिकमत दी तालीम देने वास्ते आए। व इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन, और इस तो पहले ज़ाहिर खुली गुमराही सी, खुली गुमराही। और मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी दी बात मेरे आका फरमांदे ने, खबरदार हो जाओ, अल्लाह ने मैनू कुरान दिता और इनकी मिसल ही होर अता कीता। इहदे तो मुराद की है? मेरे आका अलैहिस्सलाम दी सुन्नत, हदीस, फरमान ओ अता कीता है। जिस तरह इनकी इत्तिबा जरूरी है, सुन्नत की इत्तिबा भी जरूरी है। फरमाया एक वक्त आएगा, एक असूदा हाल बंदा अपने तख्त ते बैठा, गद्दी ते बैठा ये बात कहेगा कि कुरान नू मान लो, ये बात काफ़ी है। इस तरह की मिलती जुलती बात कि कुरान ही काफ़ी है। जिहड़ा हलाल कहंदा है हलाल मनो, जिहड़ा हराम कहंदा है हराम जानो। ऐसा बंदा जेड़ा पाक पैगंबर दी बात का इनकार करता है, हदीस का मुनकिर इंसान जेड़ा है, अगर रब दे कुरान दी बात पेश की जाए तो याद रखो मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे बारे अंदर अल्लाह फरमांदे ना, वमा आताकुमुर रसूल फखुजू, जो रसूल तुहानू दे ओनू पकड़ो, ओनू थामो। ऐसे मुनकरीन ने हदीस जेड़े ने उनका रद्द रब दे कुरान दी इस आयत अंदर भी मौजूद है कि जो रसूल तुहानू दे ओनू पकड़ लवो, और जिथों रोके उथों रुक जाओ, उथों बाज आ जाओ। लिहाजा याद रखो, जेड़ा बंदा मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस का इनकार करदा है, वो समझो कुरान का भी इनकार करदा है, ओ कुरान का भी मुनकर है। फरमाया वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन। लोग
اس تو پہلے گویا کہ کھلی گمراہی دے اندر موجود نے، اور اللہ پاک دے قرآن نے تزکیہ کردیاں اعلان کردیاں ترتیب دا گا پیچھا ضرور موجود ہے ان آیتاں دے اندر، مگر چیزاں ہوئی نے یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم، تزکیہ انہاں دا کرنا ہے۔ تزکیہ کی ہے؟ نفس دے گناہ، غلطیاں، کمیاں، کوتاہیاں انہاں دی اصلاح کرنی، کی کر کے؟ قرآن سنا کے، قرآن سکھا کے، سنت سکھا کے تے تزکیہ پھر ہوئے گا۔ اگر بندہ کہے نہ قرآن پڑھنا ہے، نہ انہوں سمجھنا ہے، نہ سنت سمجھنی ہے، تے پھر تزکیہ ہو سکتا؟ تزکیہ ہونا ہی اس طرح ہے جس طرح عرش والے رب نے کیتا ہے تزکیہ کہ اے لوگ یہ چیزاں کرن گے تے کفر چھڑ جان گے، اے لوگ یہ چیزاں کرن گے شرک چھڑ جان گے، اے لوگ جڑے کھلی گمراہی اندر موجود نے اے چوریاں چھڑ دین گے، ڈاکے چھڑ دین گے، بدکاریاں چھڑ دین گے، شراباں چھڑ دین گے، سود چھڑ دین گے، لوکاں نو ستانا پریشان پشیمان کرنا اے چھڑ دین گے، لوکاں دا حق کھانا دبانا ہڑب کرنا اے چھڑ دین گے۔ اے تزکیہ کہ اے شرک معصیت دے نافرمانی دے سارے کام چھڑ دین گے۔ کدوں چھڑن گے؟ باتاں موجود نے، رب دے قرآن دی آیتاں بندہ پڑھے سنے اور انہاں نو سکھے، حدیث نو سکھے تے تزکیہ پھر ہوئے گا۔ اگر کوئی بندہ کہے کہ تو بغیر تزکیہ نہیں ہوئے گا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دیکھو میرے پاک پیغمبر دیکھ صحابی حضرت ابو ذر غفاری کہو رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے، لیکن بات کی ہے کنہ میرے پاک پیغمبر نے اصلاح کی تھی، تربیت کی تھی، صحابہ دی کس طرح سکھایا اور کس طرح اصلاح کی تھی؟ پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے تے پیار بھی میرے پاک پیغمبروں انہاں نال بڑا، محبت بھی بڑی، تے انہاں نے نا ایک دفعہ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ صرف اینی بات کہہ دیتی، توجہ کرے جے بات، صرف اینی بات کہہ دیتی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہ اے کالی ماں دے بیٹے، اینی بات، حالانکہ اس بات اندر ممکن بات ہے والدہ دا رنگ کالا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دا رنگ کالا سی تے والدہ دا رنگ کالا، لیکن اینی کو بات، اینی صرف آج اسی کس حد تک جانے ہیں ہے پتہ کہ ماڑی جی گل ہو جائے صحیح کہتے نا تھی پین ایک کر دیتی، یعنی کس حد تک جانے، کس حد تک؟ مگر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے اینی بات سنی، پیار بھی ہے، محبت بھی ہے، مگر میرے آقا تزکیہ کرن لگے جے تزکیہ فرمایا کی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انکا امرؤن فیک جاہلیہ، فرمایا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ تو انسان ہے کہ تیرے اندر اجے بھی جہلیت دا اثر ہے، تیرے اندر اجے بھی جہلیت دا اثر، صحابی رسول نے مگر بات بھی بہت زیادہ قباحت والی گندی گالی والی نہیں کی تھی، مگر اسی نہ جانے کی کچھ کہہ دینے ہیں تے اسی پھر بھی ٹھیک، ساڈا کوئی مسئلہ ہی نہیں، ساڈی جہالت دا کوئی معاملہ ہی نہیں۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اس تو پہلے کھلی جہالت، یاد رکھو اللہ دے قرآن نے تزکیے دے بارے اندر بڑیاں ساریاں باتاں کیتیاں نے، مگر ٹائم بڑا تھوڑا، ایک دو مقام پیش کراں۔ سورہ فاتر، سورہ
قرآن اللہ دا سورہ فاتر، اور اللہ پاک ایک منظر بیان کر رہے ہیں، منظر توجہ کریا جی قرآن تے توجہ، فرمایا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَىٰ، اور ایک وقت ایسا آن والا، وقت ایسا آن والا جے وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَىٰ، جدو کوئی بھی دجے دا بوجھ نہیں اٹھائے گا، ہر ایک نے اپنا ہی بوجھ چکنا ہے، کوئی دوسرے دا بوجھ نہیں اٹھائے گا۔ وَإِن تَدُعُ مُثْقَلَةٌ إِلَىٰ حِمْلِهَا لَا يُحْمَلْ مِنْهُ شَيْءٌ وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ۔ اللہ دے قرآن نے کیسے الفاظ فرمائے نے، توجہ قرآن تے کرے آجے، فرمایا وَإِن تَدُعُ مُثْقَلَةٌ إِلَىٰ حِمْلِهَا، فرمایا کیے جدو ایک بندہ اندر کل گناہاں دا غلطیاں دا بوجھ ہوئے گا، وہ بندہ اپنا بوجھ نہیں چک رہا ہوئے گا، بوجھ اتنا زیادہ اتنا وزنی ہوئے گا گناہاں دا، اور وہ بندہ بلائے گا جن دے کل بوجھ زیادہ ہے، لا يحمل منہ شیء وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ۔ اللہ فرماتے نے کہ اون دا بوجھ، اس بندے دا بوجھ دا گناہاں غلطیاں دا کمیاں کوتاہیاں دا بوجھ، وہ اپنے رشتہ دار نوں آواز مارے گا، میرا بوجھ چک لے، میرا بوجھ مینوں آسرا کروا دے، کچھ تو چک لے کچھ میں چک لینا۔ فرمایا کہ رشتہ دار بھی ان دا بوجھ چکن نوں تیار نہیں ہوئے گا، رشتہ دار بھی ان دا بوجھ چکن نوں تیار نہیں ہوئے گا۔ انما تنذر الذین یخشون ربهم بالغیب، سونیا انہاں نوں ڈراؤ جڑے اپنے رب کولوں ڈردے نے بغیر دیکھن تو، وَأَقَامُوا الصَّلَاةَ، نماز دی پابندی کردے نے، وَمَن تَزَكَّىٰ فَإِنَّمَا يَتَزَكَّىٰ لِنَفْسِهِ، اللہ فرماندے نے وَمَن تَزَكَّىٰ، جن نے اپنا تزکیہ کر لیا، اپنے آپ نو گناہاں تو بچا لیا، اپنی اصلاح کر لی، اپنا تزکیہ کر لیا، وَمَن تَزَكَّىٰ فَإِنَّمَا يَتَزَكَّىٰ لِنَفْسِهِ، انہیں اپنے آپ نو ہی پاک کر لیا، اپنے آپ نو ہی ٹھیک کر لیا، اپنے آپ نو درست کر لیا، مگر ساڈی ایسی بے حسی ہے اسی اپنے آپ نو بھی پاک کرنو تیار۔ وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ، اور اللہ دی طرف لوٹ کے جانا ہی جانا ہے، کوئی ویر کے دے دکھائے نہ، کوئی اڑ کے دے دکھائے میں نہیں جانا۔ اور یاد رکھو قرآن نے کی کیا، قرآن اعلان کر رہا ہے، قرآن توجہ فرمایا جی، اللہ نے فلاح دا اعلان کیتا ہے، فلاح دا دوواں سورتاں دی اندر، اور اکثر سن دے بھی ہو قرآن دی آئے سورتاں اکثر سن دے ہو، اللہ فرماندے کی نے قد افلح من تزکا، او بندہ فلاح پا گیا، او بندہ کامیاب ہو گیا جن نے اپنیاں کمیاں کوتاہیاں چھڑ دیتی ہیں، اپنے آپ دا تزکیہ کر لیا، یعنی ہر گناہ، ہر نافرمانی، ہر غلطی دا کم بندہ چھڑ دے وے، تے اللہ نے اعلان کیتا قرآن اندر او بندہ فلاح پائے گا، وہ بندہ کامیاب ہو گیا۔ تے اندہ الٹ پھر کی ہے جی ایسا نہ کیتا تے پھر فلاح پھر کامیابی نہیں۔ سورہ شمس سے قرآن اللہ دا، اللہ نا ایڈیاں ساریاں قسمہ اٹھا کے نا قسمہ اٹھا کے اللہ اعلان کی کر رہے ہیں، اللہ فرماندے نے وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا، اور جن نے تینوں بنایا، جن نے تینوں بنایا، وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا، اور تینوں بنان والے دی قسمیں، اور تینوں بنایا تے بالکل ٹھیک ٹھاک بنایا، جتھے ہارو زبط سجدہ سی اللہ نے اوتھے ہو لگایا، تینوں بنایا تے ٹھیک ٹھاک بنایا۔ اگر جناب اس تو علاوہ اللہ کوئی اور خرابی پیدا کر دیندہ تے کوئی کچھ کر سکتا سی نہیں، ایون دا شکر دے ادا کر۔ وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، اللہ نے بندی اندر گناہ بھی
پرہیزگاری دے دوویں ہی گویا کہ احساس رکھے نے، دوویں چیزاں دا احساس بندے نوں ہوندا ہے۔ کیا غلطی کرن لگیا پتہ نہیں لگتا، یہ جسم دسدا نہیں یہ کام غلط ہے، یہ کام ٹھیک نہیں، دسدا نہیں انسان نوں، جسم دسدا ہے۔ قرآن کہہ رہے ہیں کہ اللہ نے ایسی حس فطرت دے اندر یہ بات رکھی ہے، گناہ دا احساس ہوئے گا، نیکی دا بھی پتہ چلے گا، یہ اللہ نے رکھے ہے۔ تے نال کی کیا اللہ نے؟ اللہ فرماندے نے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا۔ او کامیاب ہو گیا جن نے اپنے آپ نو بچا لیا، کامیاب ہو گیا۔ اللہ فرماندے نے جندہ نفس جان اپنے آپ نو بچا لیا وہ بندہ کامیاب ہو گیا۔ تے نال ہی پتہ ہے کی فرمایا؟ وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا۔ او ناکام ہو گیا، نامراد ہو گیا، نقصان والا ہو گیا جن نے اپنے آپ نو آلودہ کر لیا، کفر کر کے، شرک کر کے، بددیانتی کر کے، بے ایمانی کر کے اور خرافات نافرمانی دے کم کر کے جن نے اپنے آپ نو آلودہ کر لیا۔ قرآن شہادت دے رہا ہے، قرآن او بندہ انہیں اپنے آپ نو ناکام نامراد بنا لیا۔ اور ساڑھے سامنے رستہ موجود ہے، جو بندہ چاہے سو کرے، ان دعاواں اندر بڑی چاشنی موجود ہے۔ لہذا تزکیہ میرے آقا آئے اور جدو یہ کام کیتے، پھر اللہ ذوالجلال نے کیسے باغ لائے کہ اللہ نے کیسے کیسے ہیرے پیدا کیتے، پھر کیسے ہیرے پیدا کیتے۔ پھر کفر موجود ہے مگر کرنو تیار نہیں، شرک موجود ہے کرنو تیار نہیں، مواقع موجود نے گناہ کرنو تیار نہیں، چھڑ دیتے سارے معاملے۔ کیوں؟ تزکیہ ہو چکے ہے، تزکیہ ہو چکے ہے۔ اور آمنہ دے چان وہ آئے نے جن دے بارے اندر بابا جی تڑپے تے گل کر گئے، اندر نے کاف گھومدیاں منزلاں پہلیاں سن، کاف گھومدیاں منزلاں پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، جندی وچ بابل دے پیش گوئی ہوئی سی، سمسام اس زمین نو پاگ لگے، سمسام اس زمین نو پاگ لگے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اپنی اصلاح، اپنی نسل دی اصلاح، جویں ایتھے اللہ دے نبی سبق دے رہے نے، اللہ انہاں چو بھیج دیں، انہاں چو اس طرح کر دیں۔ ایویں اپنے واسطے بھی بچیاں واسطے بھی دعا کرو، اللہ بچیاں چو اس طرح نیکی دا سلسلہ جاری تو ساری رکھے اور بندے واسطے فلاح دا ذریعہ بن جائے۔ اللہ پاک سانو سمجھ کے قرآن نال محبت نصیب فرمائے، قرآن نو پڑھن دی سمجھن دی اللہ توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔